اسلام دیاں با کمال اور بے مثال لاجواب عظیم 5 عورتاں دا میں ذکر کرنا چاہنا۔ نبی علیہ السلام نے فرمایا ہے، آقا دی حدیث ہے کہ کائنات کے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے کہ جنت دے اندر 4 عورتاں ایسیاں نے جنہاں نو اللہ نے سب تو زیادہ مقام دینا۔ انہاں دے اندر پہلی عورت ہے حضرت اماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، دوسری عورت ہے فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم، تیسری عورت ہے آسیہ بنت مزاحم یعنی زوجہ فرعون کی بیوی، اور چوتھی عورت ہے مریم بنت عمران۔ یہ 4 عورتاں دے بارے دے اندر حدیث آئی ہے، اور یہ دے اندر 5ویں عورت ہے جدا حدیث چ ذکر نہیں لیکن اللہ نے انہوں بھی جنت چ بڑا مقام دینا ہے۔ میرے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ حافظہ قاریہ محدثہ فقیہہ میرے پیغمبر علیہ السلام دی محبوبہ آقا دے پاک دی اندلیبہ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ اسلام دے اندر جتھے اللہ نے مرد نو مقام دیتا ہے اوتھے رب کائنات نے عورتاں نو بھی مقام دیتا ہے۔ اگر مرد بڑے بڑے ولی گزرے نے، نیک گزرے نے، تو بیبیاں بھی ایسیاں اسلام دے اندر گزریاں نے کہ جیڑیاں اپنا دامن نچوڑن تے فرشتے آسمان دے انہاں دے نچڑے ہوئے دامن نہ وضو کر، اتنیاں عظیم بیبیاں۔ اور میں تے قرآن کا مطالعہ کر رہا سا جتھے اللہ نے مرد دا ذکر کیتا ہے نال عورت دا بھی کیتا ہے۔ قرآن دا مقام میں جس پڑھیا سورہ مومن چو رب کائنات نے اعلان کیتا ہے کہ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، ذرا سستی چھڑ کے گوڑے چھڑ کے کہ وہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا اعلان کر دیو۔ فرمایا وَمَنْ عَمِلَ صَالِحًا مِّنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ يُرْزَقُونَ فِيهَا بِغَيْرِ حساب۔ یہ پہلا مقام ہے جتھے اللہ نے کیا ہے نیک عمل کرنے والا مرد ہوئے، نیک عمل کرنے والی عورت ہوئے، نیک عمل کرنے والا مذکر ہوئے یا نیک عمل کرنے والی مؤنث ہوئے۔ فرمایا وہ مومن بھی ہون۔ اللہ پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا اسی انہاں نو جنت دے اندر داخل کر دیاں گے اور بغیر حساب تو اسی انہاں نو رزق دیاں گے۔ آئیے پارا 14واں نکل آیا ہے۔ اللہ فرماندے نے من عمل صالحا من ذکر او انثیٰ وَهُوَ مُؤْمِنٌ فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا۔ آقا اللہ فرماندے نے نیک عمل کرنے والا مرد یا عورت او مومن اللہ فرماندے نے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا۔ جیڑی عورت نمازہ پڑھ دیئے، نیک عمل کر دیئے، روزے رکھ دیئے، قرآن دیاں تلاوتاں کر دیئے، مرد کوئی نمازہ پڑھ دے، روزے رکھ دے، نیک عمال کر دے، اللہ پاک فرماندے نے اسی انہاں دی زندگی نو پاکیزہ زندگی بنا دینے آج اگے چلیے
पंजवां पारा अल्लाह फरमाते ने मेरे महबूब ऐलान कर दे हो, फरमाया फलोगो व मन यअमल मिन स्वालिहाती मिन ज़करिन औ उनसा व हुवा मुमिनुन फउलाइका यदखुलूनल जन्नता वला युज़लमून नकीरा। फरमाया नेक अमल करने वाला मर्द औरत वो मोमिन है, असी क़यामत दे दिन इन्हां नू जन्नत च दाखिल कर देंगे। वला युज़लमून नकीरा, इन्हां ते एक जर्रा बराबर भी जुल्म नहीं किया जाएगा। आइए जरा गौर कीजिए, हुण मैं पहली औरत दा तज़किरा करना चाहना। इन्हां दा नाम है हजरत बीबी मरियम अलैहिस्सलाम। स्पीकर अज ठीक नहीं, आवाज कोई यदि सही नहीं। बीबी मरियम अलैहिस्सलाम, अल्लाह पाक ने कुरान के अंदर बीबी मरियम दा तज़किरा कीता है। आइए जरा गौर कीजिए, तवज्जो मेरे वल। कुरान की कह रहा है व इज़ क़ालतिल मलाइकतु या मरियम इन्नल्लाह अस्तफ़ाके व तहरके वस्तफ़ाके अला निसाइल आलमीन। अल्लाह पाक फरमाते ने हजरत मरियम अलैहिस्सलाम नू अल्लाह ने क्या है, मरियम इन्नल्लाह, बेशक अल्लाह ने फरिश्ते के जरिए पैगाम भेजे है। ऐ मरियम बेशक अल्लाह ने तेनू चुन भी लिया है, कायनात दियां सारियां औरतां दे विचों अल्लाह ने तेनू पाक भी कर दिता है। ऐ मरियम अल्लाह ने तेनू पाक भी कर दिता है और पूरी कायनात दियां औरतां दे उत्ते अल्लाह ने तेनू फजीलत भी अता कर दी है। फरमाया या मरियम, ऐ मरियम उकनोती, फरमा बरदार बन जा, ले रब्बे के, अपने रब वास्ते, वसजुदी, और सजदा भी उन्हू कर, वरकई मार्राकीन, रुकू भी करना, रुकू करने वालियां दे नाल। अल्लाहु अकबर कबीरा। जदों अल्लाह पाक ने बीबी मरियम नू पैगाम भेजिया, मरियम ते अगे ही बड़ी नेक सन। जदों अल्लाह ने आसमान तो कहा ऐ मरियम फरमा बरदार हो जा, ऐ मरियम अपने रब नू सजदे ते रुकू करया कर। मरियम फिर इन्नियां नेक हो गईयां, इन्नी इन्नी लम्मी इबादत कर दियां सन, बीबी मरियम दे पैर भी सुज जांदे सन। इन्नी इन्ने लम्मे सजदे रुकू क़याम बीबी मरियम सजदे लम्मे लम्मे कर दियां सन, उन्हां दे रुकू भी लंबे कर दियां सन। अल्लाहु अकबर क़याम बड़ा बड़ा लम्मा, हत्ता के पैर फट जांदे, इन्ने लम्मे लम्मे रुकू कर दियां। अल्लाह पाक ने बीबी मरियम नू पूरी कायनात दे विचों बड़ा मुकाम अता कीता। आइए जरा पारा 16वां निकल आया है। मैं हजरत मरियम का तज़किरा इंतहाई मुख्तर अंदाज के अंदर करना चाहना। हजरत मरियम है मेरे प्यारे महबूब पैगंबर जनाबे मुहम्मद, उची कह दियो सल्लल्लाहु अलैहि वसल्लम। फरमाया वज़कुर फिल किताबी मरियम, फिर कह दियो वज़कुर फिल किताबी मरियम इज़ इंतबज़त मिन अहलिहा मकानन शर्किया फत्तखज़त मिन दूनिहिम हिजाबन फ़अरसलना इलैहा रूहना फ़तमस्सल लहा बशरन सविया क़ालत इन्नी अऊज़ु बिर्रहमानि मिनका इन कुन्त तक़िया। हजरत मरियम दा जिक्र मेरे महबूब कर दियो ना। आसा मरियम दा तज़किरा अपने कुरान पाक दे अंदर कर दिता है। इज़ इंतबज़त मिन अहलिहा मकानन शर्किया, बैतुल मुक़द्दस फ़लस्तीन दे अंदर ओदे
دے شرقی کنارے وال حضرت بی بی مریم علیہ السلام اس طرح کر کے کپڑے دھو رہی نے حضرت بی بی مریم علیہ السلام اللہ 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 مریم بی بی کپڑے پیاں دھوندیاں نے فاتخذت من دونہم حجابا پردے دے اندر پردہ کیتا ہے اور پردے دے اندر اللہ اللہ فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا حضرت جبریل آ جاندے نے بشریت دا لبادہ اوڑ کے بی بی مریم دے سامنے آئے تے بی بی مریم آندی ہے وے تو کون ہے اللہ والیا اچانک میرے سامنے آ گیا ہے تینوں پتہ ہے میں با پردہ بی بی ہاں اور میں انتہائی نیک ہاں اللہ اللہ تے نالی بی بی مریم آندیاں نے قالت انی اعوذ بالرحمن وے اللہ والے میں تیرے نو ویکھ کے نا جبریل وانیاں نے میں پناہ منگنیاں اپنے رب دے نال تیرے کولوں جدو بی بی مریم نے الفاظ کہے نا تے جبریل کمبل لگ پے جبریل کمبل لگ پے جدو اینی گل کہی تے نال آندیاں نے من کا ان کنت تقیا نال آندیاں نے اللہ مینوں دے کولوں بچا لے اللہ اکبر کبیرہ حضرت بی بی مریم نے جبریل نو ویکھیا تے اللہ دے نام نہ پناہ منگنا شروع کر دیتی اللہ اکبر تے جبریل کی آندے نے بی بی پریشان نہ ہو قال انما انا رسول ربک لہذا لک غلاما زکیا فرمایا بی بی مریم میں عام انسان نہیں میں تے اللہ دا فرشتہ جبریل اللہ اکبر تے جدو انی گل کہی کہ میں فرشتہ جبریل تے بی بی مریم کی آندیاں نے اللہ اکبر کبیرہ بی بی مریم بڑے اچھے انداز دے اندر جدو نہ سنے اللہ اکبر کبیرہ تے مریم آندیاں نے وے اللہ والے تو چلا جا میں کلی کاری عورتاں تیرا تک کوئی نہیں لیکن جدو دسیا کہ میں جبریل تے بابا ہی سمسام علیہ رحمہ فرماندے نے وے چلا جا ویرا میں کلی ہی کلی ہاں بی بی مریم آندیاں نے وے چلا جا ویرا میں کلی ہی کلی ہاں تو مرد بیگانہ ڈاڈا تیرے تو سنگی ہاں رب رحمان دیاں پناواں وی منگیاں اللہ بچاوے میرے تائیں اللہ اکبر پاویں تو نیک تاویں ایتھے کھلونا بی بی مریم آندیاں نے جبریل نو پاویں تو نیک تاویں ایتھے کھلونا ہو جا کنڈیتا میرے سامنے ہونا میں کنڈ کر لے میرے تو پیچھے چلا جا پاویں کہندہ پاویں تو نیک تاویں ایتھے کھلونا ہو جا کنڈیتا میرے سامنے ہونا کہندہ جبریل بی بی مریم رونا میں ملک ہاں آدمی نائی بی بی مریم رونا میں اللہ دا بھیجا ہویا فرشتہ ماں میرا نا جبریل ہے اللہ اکبر تکیہ دنے میں آپ نہیں آیا منو اللہ کلایا ہے انا رسول ربک لہذا کے غلامن زکیہ میں آپ نہیں آیا منو اللہ کلایا ہے تے دے جاواں پتر پاک اللہ فرمایا ہے آخ دی مریم میں عقد نہ کرایا ہے میں کیویں جنانگی بچے تائیں میرا شادی تے ہوئی نہیں نکاح تے ہویا نہیں تو میں کیویں بچے نو جنم دوانگی اللہ اکبر اللہ نے قرآن پاک کے اندر گل کی تھی فرمایا لہذا کے غلامن زکیہ میرے رب نے بھیجیا ہے
میں تینوں پتر دینا چاہنا وا، اللہ تینوں بیٹا دینا چاہتے نے۔ اللہ اللہ تے ہن جبریل کھڑے نے، ادھر میرے ال ویکھو، چولی نو پھوک ماری تا جبریل نے بی بی مریم دی چولی چ نا جبریل نے کھلوتی پھوک مار دیتی۔ اللہ چولی نو پھوک ماری تا جبریل نے مریم نو حمل دیتا، تا رب جلیل نے پیٹ پیداش پائی عیسیٰ جمیل نے، قدرت دا انت کوئی نہیں۔ اللہ اکبر اللہ اللہ۔ میرے بھائیو بس جنم دا وقت اسے ویلے ہی آ گیا، درد مائی نو ول کھجی دے ہو گیا، جو پجی اتوں بس موڈی بکایا، پام دی جفا او دے تائیں۔ حضرت بی بی مریم اسے ٹائم ہی جنم دا وقت آ جاندہ ہے۔ اللہ اللہ تے کی آندے نے اللہ یہ کی ہون لگا ہے؟ فرمایا آواز ہوں دیئے حضرت بی بی مریم کی آندیاں نے قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکو بغیا۔ اللہ کیویں بچہ ہوئے گا، منو کسے مرد نے چھویا تے ہے نہیں۔ اللہ ایک کی ہوئے گا، میں تے نیکاں دی جائیاں۔ اللہ میرا باپ بڑا نیک سی، اللہ میرا بھائی ہرون بڑا نیک سی، اللہ یہ کی بنے گا؟ اتو آواز آؤندی جبریل کی آندے نے بی بی مریم کی کہن ڈئی ہے۔ فرمایا جبریل کیویں پتر ہوئے گا، میرا عقد ہویا نہیں، منو کسے بشر نے چھویا نہیں۔ تے جبریل آندے نے قالا کذالک قال ربک ہوا علی حین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا۔ جبریل آندے نے پتہ منو بھی کوئی نہیں کی مریم کی لائی ہے کیویں ہوئے گا، پتہ منو بھی کوئی نہیں کیویں ہونا ہے۔ دین والا جانے تے لین والی جان۔ بولو رب دین تے آئے تے بغیر باپ تو عیسیٰ نو ہی پیدا کر چھڑے۔ رب پیدا کرتے آئے بغیر ماں باپ تو آدم نو پیدا کر چھڑے۔ وہ اللہ دینتے آئے تے 120 سال دی عمر چ زکریا نو یحییٰ دے چھڑے، جے نہ دے وے تے دوویں میاں بیوی جوان نے، رپورٹاں بھی ٹھیک نے، ہر چیز ٹھیک ہے، لیکن اولاد کوئی نہیں۔ انہوں کون کہیں تو ایسرا تے ایسرا نہیں، انہوں کوئی پوچھن والا نہیں۔ اللہ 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 قرآن کی کہندہ بیا اللہ دے فیصلے نے، رب نے فیصلہ کر لیا مریم میں تینوں عیسیٰ دے کے ہی رہے، یہ میرے فیصلے امرم مقضیہ۔ فحملتہ فانتبذت بہ مکانا قصیا۔ جنم دا ویلا ہوندا ہے تے بی بی مریم سامنے کھجور دا تنا ہے، اتوں سکا سارا ہی تنا سکا تے جا کے تنے نو جفا مار لیندیاں نے تے آندیاں کی نے فَأَجَاءَهَا هَلْ مَخَازُ إِلَى جِذْعِ النَّخْلَةِ قَالَتْ يَا لَيْتَنِي مِتُّ قَبْلَ هَذَا وَكُنْتُ نَسِيًّا مَنْسِيًّا۔ ہائے افسوس اس تو قبل کہ میں بچے نو جنم دیواں تے میں اس تو پہلے ہی مر جاواں۔ بی بی مریم تنے نو جفا مار کے آندیاں نے اس تو قبل کے منو موت آ جائے۔ اللہ اکبر میں پھول جاواں، کائنات منو پھول جائے، اللہ اللہ میں لوکاں نو بھلا دتی جاواں۔ اور فرشتوں آواز آوندی ہے، فرمایا فناداہا من تحتہا اللہ تحزنی قد جعل ربک تحتک سریا۔ اے مریم ایویں ہی پریشان پئی ہونی ہے، ایویں ہی پریشان پئی ہونی ہے، جدے نہ میں رب ہواں کائنات چو دی کوئی کانڈ لا ہی نہیں سکدا۔ واہ مریم جتھے لیٹی ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ اللہ پاک نے کیا مریم اپنے نیچے تے ویکھ پانی دا چشمہ اللہ نے جاری کر دیتا ہے۔
بی بی مریم آدھی اللہ کھان نو کچھ نہیں پین نو کچھ نہیں تے جنہوں جفا پایا سکا جی آتن تے حضرت بابا جی شمشام علیہ رحمہ بڑی کمال دی گل کر دے آندے نے حضرت بی بی مریم نے جدوں بچے نو جنم دا ٹائم آیا آسمان تو آواز ہوں دیئے وَحُزِّي إِلَيْكَ بِجِزْءِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا اے مریم اے جڑا سکا تن ہے اینو ہلائیں گی اتوں ترو تازہ کھجوراں ڈگ پین گیاں میریاں قدرتاں دے کرشمے ویکھی اتوں ترو تازہ کھجوراں ڈگ پین گیاں تھلے جڑا چشمہ چل دے فرمایا اس چشمے دا فکولی کھجوراں کھا وشربی تے چشمے دا پانی پی وکری اینا تے اپنے عیسیٰ پتر نو ویکھ کے اپنی آنکھاں ٹھنڈیاں کری جا سبحان اللہ سبحان بی بی مریم ایویں پریشان ہون گئی ہے وَحُزِّي إِلَيْكِ بِجِزْءِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا اللہ جنہ تیرا قرآن مٹھا ہے انہا شاید دا ڈرامہ بھی مٹھا ہے بچے نو جنم دیتا ہے بچے نو گودی چک لیا ہے اللہ پاک نے فرمان دینے کھجوراں کھائی جا چشمے دا پانی پیوی جا تے اپنے عیسیٰ نو ویکھ کے اکھاں ٹھنڈیاں کری جا اللہ یہ تے مسئلہ حل ہو گیا ہے ہن بچہ چک کے جدوں میں بیت المقدس وال جاواں گی اے لوگ منو کی کہن گے اے تے کہن گے تیرا باپ بڑا نیک سی نی ہارون دیے پینے تیرا پرا بڑا نیک سی تو آپ بڑی نیک سے تے اے کی نیر مارے آئی اللہ اللہ بچہ گودی چک کے مریم جا آئی اے کرنو پوری قوم بیٹھی پا بٹھی سگوا کزیا نیکاں دی جائی ہرون دیے پینے نی بی بی لقد جیتے شیئن مریا تو کیا مریم نو بولی نہ کسے سنگ تو ایسی بلاوانگے فی المہدی عیسیٰ سبیہ تا اشارہ کیتا ماں نے بولے عیسیٰ ذرا غور کیجئے جدو حضرت بی بی مریم لے کے آؤں دیا نے اللہ اللہ تے جڑے بستی والے نے پنڈ والے نے انہوں نے کیا مریم ہے کی نیر مارے آئی اب بچہ کتوں لے کے آئی ہیں اللہ اللہ تے قرآن کی آندہ پیا فَقُولِي انی نظرت للرحمن صوما اے مریم تو چپ دا روزہ رکھ لے اللہ پھر کی ہوئے گا فرمایا چپ دا روزہ تو رکھ لے دے دودھ پیندے عیسیٰ نو اسی بلا دے آنگے سبحان اللہ چپ دا روزہ رکھ لے بی بی مریم نے چپ دا روزہ رکھ لیا تے بول دیا ہی نہیں قرآن کی اندہ فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا تو آج گل نہیں کرنی تے میری قدرت دے پھر ویکھی کریش میں یا اخت ہارون ما کان ابو کی مرا سوءٍ وما کانت امو کے بغیہ کہن لگے ہارون دیے پہنے تیرا باپ بڑا نیک سی تیرا پرا بڑا نیک سی تے بچہ کدھا اٹھا کے لائیں فآتت بھی قومہا تحملہو اے بچہ کدھا اٹھا کے لائیں قالو یا مریم لقد جیت شیئن فریا بی بی مریم علیہ السلام نے جدو گلہ سنیاں تے بول دیاں نہیں اللہ نے کیا چپ دا روزہ رکھنا ہے کسے نہ گل نہیں کرنی تے بی بی آندیاں نے فاشارت الیہ
جدوں اے تیرے نال کلام کرن جدوں انہاں سارا کچھ قوم والے بک لیا ہے بی بی مریم نہ ساری بکواس کر لئی ہے تے فاشارت الیہ اس طرح کر کے اشارہ کر دیاں نے حضرت عیسیٰ وال تے قوم والے اندے نے قالو کیف نکلم من کان فی المہد صبیا نی مریم سانو پاگل بنانی ہے کدی دودھ پیندے بچیاں وی گلاں کیتیاں نے تے رب بلانتے آئے بولو جریج ولی تے الزام لگ دے ماں آئیے 3 دفعہ آواز دیتی ہے جریج اپنی کلی تے اندر اللہ دی عبادت پہ کر دینے تے جواب نہیں دیتا تے ماں نے کیا وے جریج تینوں اس وقت تک موت نہ آئے جب تک تو کسے بدکارا عورت دا منہ نہ ویکھے ایک بی بی دے گھر بچہ پیدا ہوندا ہے حدیث بخاری دی ہے تے انہوں پوچھا جاندہ ہے بی بی یہ بچہ کی دائی او جڑا کلی پا کے جریج بیٹھا ہے او دا بچہ ہے لوکی آؤں دے نے جریج دی کلی ٹا دین دے نے حضرت جریج نو مارنا شروع کر دین دے نے تھوڑی دیر بعد جریج آن دے نے اور ٹھہر جاؤ منو میری ماں دی بد دعا لگ گئی ہے اور میرے دوستو ماں دیاں بد دعا وانا لیا کرو انہاں ماں دیاں خدمتہ کریا کرو رب کبریا دی قسم ہے 70 ولی ایک پاسے دعا کرن تیری کلی اماں بڑری اماں ایک پاسے دعا کرے اللہ 17 ولیاں نالو تیری بڑری ماں دی دعا پہلے قبول کر لیں دینے جریج نو سمجھ آ جاندی ہے میرے کو بڑی غلطی ہو گئی ہے میں ماں نو جواب نہیں دیتا عبادت چ لگیا رہا ہاں آقا فرمان دینے اور تسی نماز پڑھ دے ہو وہ نفلی تے تھوڑی ماں آواز دے اپنی نفلی نماز توڑ کے ماں دا جواب دیا کر فرمایا اس بچے نو لے کے آؤ ماں کو معافی منگی بچے دے سر تے جریج ولی نے ہاتھ رکھیا ہے اور بچے دس تیرا باپ کیڑا ہے تے بچہ بول کے آندا ہے جناب تسی باپ نہیں میرا باپ تے جنگل چ بکریاں چارن گیا ہے نبی یوسف تے الزام آیا دودھ پیندا بچہ بول پیا ہے ایتھے الزام آیا بی بی مریم نے انہاں اشارہ کیتا ہے تے قوم والے آندے نے کیف نکلم من کان فی المہد صبیا اے بچے کیویں کلام کردے نے سانو بیوقوف بنانی ہے مریم کدی دودھ پیندیاں بچیاں وی کلاماں کیتیاں نے عرشاں تو آواز آوندی ہے میرے عیسیٰ دودھ باج پیوی پہلو اپنی ماں دی پاک دامنی دی گواہی تے دے لے حضرت عیسیٰ نے منہ پیچھے کیتا ہے پتہ کیا اندر نے قال انی عبداللہ یہ نہیں کیا کہ میں اللہ دا بیٹا ہوں یہ نہیں آکھیا کی کیا میں اللہ دا بولیے بولیے اللہ دا بندہ ہوں قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا فرمایا میں اللہ دا بندہ ہاں تے اللہ نے منو ماں دے پیٹ چی انجیل سکھا کے بھیج دی سبحان اللہ تے میں نبی بھی ہاں جدو اللہ نے کیا سی عیسیٰ بول ماں دی صفائی پیش کرتے حضرت عیسیٰ دی ادھر کنے دن سن ایک دن یا دو دوسرے دن دے سن اللہ نے نبی عیسیٰ نو ماں دے پیٹ چی نبوت عطا کر دی تھی سبحان اللہ تے پھر کلام کیتی میں اللہ دا بندہ ہاں اللہ نے منو انجیل بھی سکھائی ہے منو نبوت بھی عطا کیتی ہے تے میں وجعلنی مبارکن میں بابرکت بن کے آیا اللہ نے میرے وجود نو بابرکت بنایا
تو پتہ ہے نبی عیسیٰ علیہ السلام کو اللہ نے کتنے معجزات عطا کیے. تفسیر معالم تنظیم کی لکھیا ہے حضرت عیسیٰ علیہ السلام نا جڑا کوڑ زدہ بندہ ہوتا سی نا وہ دے جسم دے ہاتھ پھیرتے سن اللہ پھول پیری کوڑ تو شفا عطا کر دیندے. کنے کو بندیاں نو 50,000 بندے نو ایک دن چ حضرت عیسیٰ اپنا ہاتھ پھیر کے کوڑ دی بیماری کو شفا یاب کر دے. ذرا غور کیجیے. قبر تے جاندے سن بلکہ اسرا مٹی دا بنا کے نا ایک جانور جو دے پھوک مارتے سن پرندہ مٹی دا بنا کے وہ دے نبی عیسیٰ نے پھوک مارنی انہیں اڑنا شروع کر دیا. اللہ پاک نے نبی عیسیٰ نے معجزات عطا کی تھے. سبحان اللہ. اے ذرا غور کیجئے بی بی مریم تنال کی آندے نے وَبَرَّمْ بِوَالِدَتِي نبی عیسیٰ آندے نے اللہ نے منو وصیت کی تھی ہے میں نماز بھی پڑھنی ہے تے زکاة بھی بولے آجے. ہون جیڑا عیسائی نماز نہیں پڑھ دا او دا حضرت عیسیٰ دے نال کوئی تعلق نہیں. جیڑا عیسائی زکاة نہیں دین دا یہ دا مطلب ہے نبی عیسیٰ دی شریعت دے اندر نماز بھی سی تے زکاة بھی سی. وَبَرَّمْ بِوَالِدَتِي حضرت عیسیٰ اپنی مانا نیکی کرن والے. قرآن وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا تے سخت نہیں سن. نبی عیسیٰ نرم بڑے سن سختی نہیں سن کر دے. آئیے بی بی مریم دا واقعہ اس تو اگے چلا. حضرت اماں جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی بولے آجے رضی اللہ تعالی عنہا. اماں جی ختیجہ وہ عورت ہے کہ عرب کے اندر سب تو مالدار اگر بی بی سی تو حضرت ختیجۃ الکبریٰ سے رضی اللہ تعالی عنہا. اور قریش دے عرب دے بڑے بڑے چودھری چاہتے سن کہ حضرت ختیجہ نہ ساڈا نکاح ہو. حضرت اماں جی ختیجہ دا اس تو پہلے 2 نکاح ہو چکے سن اور 2ویں خامد فوت ہو گئے. اماں جی دا مال لے کے نا نبی علیہ السلام تجارت واسطے شام دی منڈی چ جاندے نے. میرے پیغمبر دی ایمانداری سچائی ویکھ کے اپنے مال دے اندر برکات ویکھ کے اماں ختیجہ انیاں متاثر ہوئیاں. انہاں نے پیغام نکاح نبی علیہ السلام نو بھیج دیتا. اماں ختیجہ دی عمر 40 سال ہے میرے پیغمبر دی عمر 25 سال ہے. آقا علیہ السلام فرماندے نے ختیجہ دے نال نکاح دا وقت آیا ہے. فرمایا ختیجہ تیرا میرا نکاح جڑا ہے ہو سکتا ہے توڑ تک نہ چڑھے. فرمایا کیوں اللہ دے رسول؟ فرمایا اس واسطے تیرے کو دولت بڑی ہے میں تیرا پیسہ اللہ دے راہ چ خرچ کراں گا تو میرے نہ لڑیں گی. عورتاں نو طبی طور تے پیسے نہ بڑا پیار ہوندا ہے. کنی کو دولت سی بی بی ختیجۃ الکبریٰ دے خیمیاں دیاں رسیاں بھی ساریاں سونے دیاں سن. ذرا غور کیجئے. آقا فرماندے نے ختیجہ تیرا میرا نباہ نہیں ہوئے گا. کیوں اللہ دے رسول؟ میں تیرا مال خرچ کراں گا تو میرے نہ لڑیں گی. اماں جی فرماندیاں نے سونیا جدن تھانوں پیغام نکاح بھیجیا سی اپنا آپ تے مال تھوڑے ناویں لا کے بھیجیا سی. مال بھی تھوڑا ہے ختیجہ بھی تھوڑی. اور میں اماں ختیجہ نے نا لونڈیاں رکھیاں کام کرن واسطے نوکرانیاں رکھیاں. جدن آقا دے نکاح چاہیاں ساریاں لونڈیاں آزاد کر دیتیاں نوکرانیاں بھی چھڑ دیتیاں سارے نو چھٹی کرا دیتی. فرمایا کیوں؟ پیغمبر دا کھانا ختیجہ خود پکا کے محمد نو کھوائے. پھر نبی علیہ السلام چول چنا پھوکا مار دے ہوندے سن تے اماں ختیجہ روٹی پکا دی ہوندی سی. سبحان. تے پتہ جدو پہلی وحی آئی او غارِ حرا مکے تو کنا بار اماں ختیجہ نے کرو کھانا پکانا تے لے کے نا تے غارِ حرا دے اندر نبی علیہ السلام دے پیچھے جا. سبحان اللہ. تے ایک دن نا اماں ختیجہ کھانا لے کے آ رہی نے
تے آسمان تو جبریل آ گئے، عرش دے رب نو جلال آ گیا، فرمایا جبریل جا جا کے ختیجہ نو میرا سلام دے دے۔ جبریل آندے نے ختیجہ نو اللہ دا سلام دیندے نے تے نال کی آندے نے سونیا ختیجہ نو میری طرفوں بھی سلام پیش کرے آجے۔ اللہ پاک فرماندے نے تو میرے محبوب دی خدمت گزار بیوی ہیں، اسی جنت دے اندر ایک موتی دا خیمہ تیرے واسطے تیار کر دیتا ہے۔ ذرا غور کیجئے، اس خیمے چ شور بھی نہیں ہوئے گا، اس خیمے چ غم بھی نہیں ہوئے گا۔ پھر جیڑے دلاسے جیڑا ساتھ اماں ختیجہ نے میرے محبوب دا دیتا ہے وہ کسے بیوی نہیں دیتی۔ آپ کی زندگی چ آپ نے پہلے نمبر تے تجھی بیوی کیتی نہیں۔ نبی علیہ السلام نے جدوں پتھر پہندے اور اولاد بھی اللہ نے نا ختیجہ چو دیتی، 2 بیٹے 4 بیٹیاں، باقی ایک بیوی چو بیٹا ہویا ابراہیم ماریا قبطیہ چو، باقی کسے عورت چو اللہ نے نبی نو اولاد نہیں دیتی۔ یعنی ختیجہ دی وجہ تو مال بھی دیتا، اولاد بھی دیتی، پتر بھی دیتے، تیاں بھی دیتیاں۔ سبحان اللہ۔ تے نبی علیہ السلام نے جدوں مشرکین مکہ مار دے سن نا، روڑے مارنے زخمی ہونا، تے آپ کدھر ہوندے سن؟ اپنے گھر۔ تے اماں ختیجہ تیری قبر تے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے۔ پیغمبر نو زخمانہ چور ویکھنا، اپنے سر دی چادر نو جلانا، او دی سوار نبی دے زخمہ چ رکھنی تے نال کی کہنا کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحیم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق۔ میرے محبوبہ اللہ دی قسمیں اللہ تھانوں کدی ضائع نہیں کرے گا۔ اللہ اللہ تسی صلہ رحمیاں کرن والے، کما کے لوکاں نو کھوان والے، اللہ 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 سونیا محبوبہ تسی غریباں دی مدد کرن والے، تسی مہمان نوازیاں کرن والے، لوکاں دے بوجھ اٹھان والے، سونیا جی دے اندر خوبیاں ہون اللہ اونا بندیاں نو کدی ضائع کردا ہی نہیں۔ نبی علیہ السلام فرماندے نے ختیجہ مینوں حوصلہ دیندی، میں پھر دلیر ہوندا، پھر مکے دے بازار چ نکل پئی، پھر اللہ کی توحید دا اعلان کردا، پھر مینوں لوگ مار دے، پھر زخمی ہوندا، پھر اپنے گھر والا۔ نبی علیہ السلام پوری زندگی ختیجہ نو نہیں بولے۔ میں آج پڑھ رہا تھا اماں جی عائشہ فرماندیاں نے وہ تسی کی ہو بکریاں والی دا ذکر کرتے رہتے ہو۔ نبی علیہ السلام کو نا غصہ آیا ماں عائشہ کی اس گل سے، آپ کی آنکھاں کھول گئی، فرمایا عائشہ پورا مکہ میری تردید کر رہا سی، کلی ختیجہ میری تصدیق کر رہی سی۔ جدو منو کسے نہیں منیا ادو ختیجہ نہیں۔ ہائے اوے عورتاں دے وچوں سب تو پہلے اماں ختیجہ نے منیا تے مرداں دے وچوں سب تو پہلے صدیق نے منیا رضی اللہ تعالی عنہ۔ تھانوں پتہ ہے جدو بلال کو آزاد کران دا وقت آیا ادو کون آیا؟ ہائے ہائے صدیق نے بلال نو مار پیندی ویکھی، اکھاں چو آنسو، پیغمبر کو آئے آقا بلال نو مار پہ رہی، فرمایا صدیق جاؤ بلال نو کہو ہدولی کہہ رہا، فرمایا بلال تیرے آقا دا پیغام ہے ہدولی کہہ رہا۔ بلال آدھے نے صدیق جا کے میرے آقا نو پیغام دے تے اونچی کہن دی عادت نہیں چھپانی، ہون کہیں دیو کہ ہولی کہہ رہا کر یہ نہیں ہونا۔ فرمایا اللہ رسول امیہ بلال کو بڑا مار ہے، فرمایا انہوں پوچھو کنے پیسے لائے گا؟ امیہ کہیں دے ابو بکر تیرے کو اداس نامی غلام ہے، وہ غلام منو دے دے تے نال 1 کلو سونا دے تے تیرا میرا سودا پکے۔ ابو بکر آندے نے ٹھیک ہے۔ امیہ ایک گل سن کے ہس پیا، آندا ابو بکر میں سنیا سی تو عقل مانتے بڑا ہے،
کھریاں دے سودے کھوٹیاں نہ کرن دے ہیں. ابو بکر آندے نے امیہ تینوں کی پتہ ہے بلال دی عظمت کی ہے. میرے ابو بکر سودا کر کے گھر آ جاندے نے. حضرت اماں جی خدیجہ الکبریٰ میرے پیغمبر کو بیٹھیاں نے. آقا فرماندے نے بلال دا سودا کر آیا ابو بکر. جی اللہ دے رسول میں سودا کر آیا ہاں. جدو اینی گل کئی سودا کیویں کر کے آیا ہے؟ میں اپنا غلام اداس دینا ہے تے نال 1 کلو سونا دینا ہے. ابو بکر دے بھی حالات ادوں بڑے ماڑے سن. سونیا محبوبہ غلام تے دے دیاں گا پر کلو سونا کتھوں دیاں؟ اماں جی خدیجہ نے سنیا تے فرماندیاں نے ابو بکر اپنے سودے تے پکا رہی. غلام تو دے دے کلو سونا میں دے دینی. ذرا غور کرو نا اماں خدیجہ دیا کنیاں قربانی. پوری زندگی میرے پیغمبر نے 13 بیویاں کی تھیں لیکن خدیجہ ہی کر دے ٹر گئے. 25-26 سال دار صاحب گزارے. 25-26 اور اتنی عقل مند دنا بی بی کائنات کوئی نہیں. اور میں آج پڑھ رہا سا حضرت خدیجہ الکبریٰ دے موضوع تے کتاب لکھی ہے مولانا عبد المالک مجاہد صاحب. پوری زندگی اتنی مالدار عورتیں ہوں کے باوجود کدی پیغمبر دی آنکھ جاک پا کے کر دی. بیبیوں اپنے خامن کے سامنے کھلو کے اچھی اچھی بولنے والی ہو. اماں خدیجہ دی سیرت پر غور کرو. ہائے ہائے کدی اچھی نہیں بولی. 26 سال کے عرصے کدی خدیجہ نے پیغمبر نہ بدتمیزی کی. ہائے ہائے یہ اماں خدیجہ رضی اللہ تعالی عنہا. میرے پیغمبر دے نکاح سب تو پہلے خدیجہ فوت ہوئی تے اس تو بعد ایک دوجی عورت نبی دے نکاح چاہیے دا نام ہے حضرت سودا بنت زما. نبی دے نکاح پھرے آئی. تیسرے نمبر تے میرے پیغمبر دے نکاح چاہیے ہائے کون؟ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا. آقا ایک دن بیٹھے نے ابو بکر میرا دل کرتا ہے کہ عائشہ کا رشتہ تو مینوں دے. اجے نبی نے زبان چو گل کہی عرش دے رب نو جلال آیا. ایک رومال کے اندر تصویر لا کے جبریل آیا. ہائے ہائے جبریل تصویر رومال سے فی ثلاثۃ لیال میں 3 راتاں. آقا فرماندے نے عائشہ 3 دن جبریل تیری تصویر میرے رومال دے اندر لپیٹ کے لے آندا رہا. میں رومال کھولنا سا او تو ہنی سے تے نال آندا سی ہی زوجتو کے فی الدنیا والآخرہ. سونیا تیری عائشہ دنیا چ بھی بیوی ہے تے آخرت بھی. 3 دن جبریل آندا رہا تے میرے آقا فرماندے جبریل نے تے کیا نا عائشہ تیری دنیا چ بھی بیوی ہے تے آخرت چ بھی بیوی. آقا فرماندے نے زوجتی عائشہ تو فی زوجتی فرمایا زوجتی عائشہ تو فی الجنہ. فرمایا لوگو عائشہ جیڑی ہے یہ جنت دے اندر بھی میری بیوی ہوئے گی. سبحان اللہ سبحان. جنت بھی نبی دی بیوی تے دنیا تے آخرت بھی نبی دی بیوی. ہن جنہ انتخاب رب نے کیتا ہے ظالمہ نو گالا کرنے. تیری میری بیٹی دا رشتہ کو نائی کرے موچی کرے ایم پی اے کرے ایم این اے کرے چودھری کرے نمبردار کرے ڈیرے دار کرے کوئی بہت بڑا افسر کرے لیکن وہ تیری بیٹی بڑی مقدرہ والی ہے تے جدی بیٹی دا رشتہ عرش والا خدا خود کرے انہوں گالیاں دینا بولیے. عائشہ تیری عظمت تو بھی جگوا. آقا فرماندے نے عائشہ نو عورتاں تے ایویں فضیلت ہے جویں شریر نو سارے کھانے تے فضیلت.
شریف سمجھ گوشت کا شوربا ہوئے ٹکڑے کٹ کے سٹی دینے نا تو ٹکڑیاں نو کچھ دیر رہن دیو تو پھر شوربے گل جاندے نے، اینو شریف کیا جائے۔ سبحان، ایک دن نا اما جی عائشہ بیٹھیاں نے چاہدیاں نے اللہ کے رسول میرے واسطے کوئی دعا ہی کر دیو۔ آقا نے ہاتھ چکے، اللہ میری عائشہ دے اگلے پچھلے سارے گناہ معاف کر دے، ظاہر بھی پوشیدہ بھی گناہ معاف کر دے۔ اما جی عائشہ نے جدو دعا سنی تے خوشی دے نال اپنا سر جیڑا ہے میرے پیغمبر دی گوچ رکھ دیندیاں نے۔ آقا علیہ السلام کہندے نے عائشہ ہن تو راضی ہو گئی ہے، میں تیرے واسطے دعا کیتی ہے۔ اما جی فرماندیاں نے سونیا محبوبہ میں راضی کیوں نہ ہوواں جنوں اللہ پاک نے پوری کائنات دا سردار ہی دے چھڑیا ہے، اور دعاواں تسی کرو تے میں راضی نہ ہوواں۔ اگلی گل سن لو، آقا فرماندے نے عائشہ اے جیڑی دعا میں تیرے واسطے تیرے قائم تے کیتی ہے میں یہی دعا اپنی امت دے ہر فرد واسطے بھی کرنا وا۔ تھانوں پتہ ہے ایک سفر دا واقعہ ہے، میں آخری گل کراں حضرت فاطمہ الزہرا دا تذکرہ کراں۔ سفر دا واقعہ ہے، میرے پیغمبر علیہ السلام دی پیاری بیوی میری ماں حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا سفر دے اندر میرے پیغمبر دے نال نے، رستے دے اندر ایک خیمہ لگا ہے، جگہ دے پیر نے اما عائشہ دی گود دے اندر سر رکھیا ہے، ایک ہار سونے دا لیا، حضرت اسماء بنت ابی بکر دے کولوں اپنی پین دے کولوں ہدارا لین والا ہے کہ ہار گئیاں، سفر دے اندر جانا سی، سونے دا ہار اسماء دے کولوں للیا ہے، وہ ہار گم ہو گیا ہے، صحابہ لب دینے لب دا نہیں، ادھروں نماز دا ٹائم جان دیا ہے، اللہ اللہ پانی بھی کوئی نہیں، تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام سر رکھ کے اما عائشہ دی گوچ ستے نے۔ صحابہ نے آن کے ابو بکر نو کیا، ابو بکر یار ہار بھی نہیں لبدا پیا تے پانی بھی کوئی نہیں، ان کی کرنا چاہیے ہے۔ ابو بکر نو غصہ آیا تے آن کے نا ابو بکر نے ماں عائشہ دی وکھی دے وچ ہوج ماری، پھر جدوں تو نبی دے نال ہونی ہے تو پریشان کر دینی ہے، تیرا ہار ہی گواچیا رہندا ہے۔ ادھروں نماز جان رہی ہے، ادھروں صدیق نے ہوج ماری، عرش تے رب نو جلال آ گیا۔ فرمایا پاویں تو باپ ابو بکر ہے پر عائشہ نو ہوج مارنی مینوں چنگی نہیں لگی۔ اما جی عائشہ فرماندی ہے مجھے تکلیف تو ہوئی لیکن میں ہلی نہ کہ اللہ کے رسول دی نیندر ہی خراب نہ ہو جائے۔ ادھروں حجوتی آسمان تو قرآن آیا، میرے محبوب جی عائشہ واسطے پریشانی ہوندی ہے تو امت واسطے آسانی ہوندی ہے۔ آج تو بعد میں تیمم تیری امت نو دے چھڑیا ہے، اگر پانی نہیں ملتا، اگر بندے دے فرضی غسل بھی ہے پھر بھی تو ہی تیمم کر لو، نماز پڑھ لو، قبول میں کر لگا، مٹی کا ہاتھ مارو، ایسا دو ہاتھاں دے مارو، ادھر منہ دے مارو، تیمم ہو گیا۔ کتنی آسانی۔ آقا فرماتے نے عائشہ تیرے تے پریشانی ہوندی ہے، میری امت واسطے آسانی پیدا ہو جائے۔ اوے تیمم تے اترن دا سبب بھی ماں عائشہ بنی۔ جدو منافقین مدینہ نے اما عائشہ تے الزام لایا، ہائے دیکھ لو نبی جرائج دی واری آئی دودھ پیندا بچہ بولے، نبی یوسف دی واری آئی دودھ پیندا بچہ بولے ہے، بی بی مریم دی واری آئی دودھ پیندا بچہ بولے ہے، جدو میری تیری ماں عائشہ دی طہارت دی واری آئی عرش تو رب سچا بولے۔ پھر اللہ نے قرآن دیا کنیاں ایتا نازل کی تھیاں 18 سورہ نور ہی نازل کر دے۔ ہن میرے کو ٹائم نہیں، ٹائم اینڈ تے نہیں تو میں ایتا پڑھ کے سنا تھا، سبحانک ھذا بہتان عمر تیرا میری عائشہ دے بارے کی خیال؟ سونیا تھوڑا نکاح کنے کیتا ہے اللہ نے؟ سونیا کدی نہیں ہوندا تسی پاک ہو بیوی نپاک ہو۔ دوجی گل جس رب نے تیرے بدن تے گندی مکینی بہن دیتی ہو تیرے بستر تے گندی عورت کی میں ہوں دے گا۔ سبحانک ھذا بہتان عظیم۔ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا 2200 احادیث دیا حافظ نے،
جیڑا مسئلہ صحابہ نے پھسدا سی اما عائشہ دے کول اونے سا ماں جی عائشہ نبی دی حدیث سنا دیا ساڈا مسئلہ حل ہو جاندا نبی دے جننے تنہائی دے مسائل نے پابندی رہی شریعت سے کوئی عورت اپنی خامد دی تنہائی بیان نہ کرے کوئی مرد اپنی بیوی دی تنہائی بیان نہ کرے شریعت نے پابندی لگائی ہے گناہ لیکن میرے پیغمبر نے نبی دی میرے اماں عائشہ نے نبی دی جلوت بھی بیان کی تھی نبی دی خلوت بھی بیان کی تھی کیوں پتہ نبی دا جلوت بھی دین ہے نبی دی خلوت بھی دین جیڑے خلوت دے مسائل نے نا انہاں ساری دی احادیث دی راوی اماں عائشہ نے نبی علیہ السلام غسل کیویں کردے سن میں تے اللہ دے رسول درمیان چ ٹپ پیا ہوندا ہی دوویں جنے مل کے غسل کرنے سن خاوند تے بیوی دوویں جنے اکٹھے غسل کر سکدے نے راوی کون ماں جی عائشہ عورت دے قریب خاوند جائے کیڑی دعا پڑھے راوی ماں عائشہ میں کیڑے کیڑے مسائل امی عائشہ تو بیان کرتا اس واسطے محدثہ فقیہہ قاریہ راکعہ ساجدہ محدثہ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی اماں جی آسیہ فرعون دی بیوی کلمہ پڑھ لے فرعون اندہ کلمہ چھڑ دے آسیہ نرم بڑی سی تے فرعون جڑا ہی سخت بڑا سی ہن خاوند اگر نرم ہوئے تے بیوی گرم ہوئے گزارا ہو جاندہ نا وہ بول دے نہیں جے خاوند بھی گرم تے بیوی بھی گرم جتھے تارا گرم تے ٹھا ٹھا ہی ہونا ایک دعا چو ایک بندے نو تے نرم ہونا چاہیے اماں جی آسیہ نرم پڑی ہے فرعون آندا ہے آسیہ تینوں کی نیر وج گیا ہے ایوے محلات نے چہل پہلے نوکر چاکر نے شہانہ لباس تینوں کی نیر وج گیا ہے بی بی آسیہ آندیاں نے فرعون میں تیرے محلات نو کی کراں جنہ دے وچوں اللہ دی توحید دی آواز ہی نہیں آوندی اس ظالم نے بی بی مریم دے جسم چ کل ٹھوک دیتے کپڑے اتار کے انہوں تپے لٹا دیتا ہے جسم چ کل ٹھوک دیتے نے اے شہانہ زندگی بسر کرن والی فرعون دیاں خدمتاں کرن والی انتہائی نیک اور اسی انہیں کدی کفر دے دور دے اندر بھی اللہ دی ذات نہ شرک نہیں سی کیتا حضرت موسیٰ نو پالن والی بھی بی بی آسیہ نے سبحان اللہ اے تین بی بیاں نے حضرت اماں جی ختیجہ الکبریٰ نے میرے پیغمبر علیہ السلام دا ساتھ دیتا ہے انہاں وقتاں جی جدوں میرے نبی غریب بڑے سن حضرت مریم نے بھی ایک نبی نو پالے ہے جدا نا عیسیٰ حضرت موسیٰ نو بی بی آسیہ نے پالے ہے شروع دے اتوں ہی صندوق فرعون دے محلات دے نال آن کے ٹکرایا ہے اس بچے نو رکھ لیا ہے یہ دی کفالت نبی موسیٰ دی بی بی آسیہ نے کیتی ہے کلمہ پڑھ لیا ہے اس ظالم نے کل ٹھوک دیتے نے قرآن کہندہ ہے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ آسمان والدیانے پتہ کیا دینے اللہ ہن اخیر ہو گئی ہے اللہ محل بنانا ہی تے اپنے کول ہی بنائی اتو آواز ہوں دی آسیہ تیری زبان نالو الفاظ جدا نہیں ہوئے محل تے میں پہلے ہی بنا چھڑے قیامت دا دن ہوئے گا انہوں شہانہ لباس پہنا کے بی بی آسیہ نو فرشتے وی آئی پی پروٹوکول دے کے انہوں جنت دی طرف لے جا رہے ہونگے دوسرے پاسے دو بی بیاں نے ایک نبی نو دی بیوی ہے ایک لوط دی بیوی ہے انہوں نے سنگلا چ جگڑے ہے فرشتے انہوں جہنم نو لے کے جا رہے ہیں یہ اللہ دیاں تقسیمہ نے لوگو فرعون دی بیوی قیامت دے دن جنت چ جائے گی نبی نو تے لوط دیاں بیویاں قیامت نو جہنم چ جان گی
حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، ذرا غور کیجئے فاطمہ کون ہے جنہیں بارے چاکا نے فرمایا سی فاطمہ بذات منی فمن اغضبها فقد اغضبنی، اور فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جنہیں اینو ناراض کیتا ہے انہیں منو محمد نو ناراض کیتا ہے۔ اللہ اکبر، میں تو پڑھ رہا سا فاطمہ دی عظمت تے نا جنیاں حدیثاں نے انہاں دی راوی اما جی عائشہ ہے۔ ایک دن نا آخری بات سن لو، میں بات مکاواں، حضرت علی نے فاطمہ میں ابو جہل دی بیٹی نا شادی کرنا چاہتا۔ فاطمہ ناراض ہو کے آ گئی ہیں، اگے اثر ویلے نا فاطمہ چلیاں جاندیاں سن تے اج نہ گئیاں۔ فاطمہ کی گل ہے اج تو گئی نہیں، مغرب ہو گئی ہے۔ ابا جی میں نہیں جانا۔ فرمایا کیوں؟ اے علی آندا میں ابو جہل دی بیٹی نے شادی کرنا چاہتا۔ تو بیٹی نو کی کیا؟ فرمایا بیٹی اگر آج رات ہی تینوں موت آ گئی نا تو علی نہ ناراض ہو کے آئی ہے، محمد نے تیرا جنازہ بھی نہیں پڑھانا۔ تے اسی کڑیاں نو بھی آنے ہیں تینوں ایک گل کرے نو 5 اگوں سنانیاں لے تیرے بھرا ایڈے ایڈے وڈے ڈشکرے کادے واسطے نے بولتے نہیں، یہ بہنوئیاں نو کٹن واسطے ہی نہیں، اسی تے آنے ہیں نا۔ لیکن پیغمبر فرما رہے ہیں فاطمہ علی نہ ناراض ہو کے آئی ہے، ایسے حالت تینوں موت آ جائے محمد نے تیرا جنازہ نہیں پڑھانا۔ حضرت علی واسطے نکلے، علی مسجد نبوی دے سین چ لمبے پے نے، کہندے نے قم یا ابا تراب، ابو تراب اٹھ گئی کیا نا ابو جہل دی بیٹی نے شادی کرنی ہے، محمد دی دشمن دی بیٹی تے محمد دی بیٹی ایک گھر چ نہیں رہ سکتی۔ تے نال کی فرمایا فاطمہ تو بذات منی، اوے علی سن لے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، فمن اغضبها فقد اغضبنی، جنہیں فاطمہ نو ناراض کیتا ہے انہیں منو محمد نو ناراض کیتا ہے۔ اگے تجھی روایت فَإِنَّمَا هِيَ بِذَاتٌ مِّنِّي يُرِيبُنِي مَا أَرَابَهَا وَيُوزِينِي مَا آزَاهَا، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جس چیز تو فاطمہ نو کسی نے پریشانی پہنچائی اسی چیز تو منو پریشانی آئے گی۔ مراد کی جنہیں میری فاطمہ نو پریشان کیتا ہے انہیں منو محمد نو پریشان کیتا ہے۔ حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے اللہ اکبر کبیرہ، فاطمہ جیڑی سی دوجی روایت خراج و تحسین پیش کر دیا نے حضرت فاطمہ الزہرا دا نشست و برخاست، عادات، خسائل، طرز گفتگو، حضرت فاطمہ دا چلنا، یہ سارا کچھ اماں جی عائشہ فرما دیا نے آپ دے اپنے ابے محمد رسول اللہ نہ ملتا سی۔ جدو فاطمہ گفتگو کر دیا ہمیں لگتا سی محمد رسول اللہ خود ہی گفتگو کر رہے تھے۔ سبحان سبحان اللہ سبحان اللہ۔ کبھی بھی امت محمدیہ دے وچوں فاطمہ تو بڑھ کے میں نبی علیہ السلام نا راست گو کائنات کسے نو نہیں ویکھا جنہ فاطمہ تو زہرا نے۔ اور تو انہوں پتہ ہے پوری زندگی کدی علی کو مطالبہ نہیں کیتا بی بیو ساڑھے دے سول بوٹ ہی نہیں نہ مک دے، اینے سول لے آدھے تینیاں جتیاں لے آدھے پوری زندگی۔ ایک دن علی آدھے نے فاطمہ تو میرے کو مانگ دی کچھ نہیں، کدی مطالبہ نہیں کیتا۔ فاطمہ رو پئیاں فرمایا علی جدوں اللہ دے رسول میرے ابو جی نے میرا ہاتھ تھوڑے ہاتھ چ دیتا سی نا تے نال انہاں کان چ وی کہیا سی میرا علی بڑا غریب ہی اے دیکھو کسے چیز دا مطالبہ نہ کرے۔ اللہ اکبر۔ میریو ماں بہنوں بیٹیوں تھوڑے واسطے آئیڈیل شخصیت بہارت دی کوئی اداکارہ نہیں، تھوڑے واسطے سب تو آئیڈیل شخصیت کون ہے؟ فاطمہ الزہرا، حضرت اماں جی عائشہ صدیقہ، حضرت بی بی مریم، حضرت اماں جی خدیجہ الکبریٰ، حضرت آسیہ، اے او لوگ نے او بیبیاں نے جنیاں تھوڑے واسطے آئیڈیل نے اور تھوڑے واسطے نمونہ نے۔ اللہ تعالیٰ سانو سارے عمل دی توفیق عطا فرمائے۔